والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه للصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. جناب دا دل کرے تے درود شریف اپنے نبی پاک دی ذات تے پڑھ دیو، نہ کرے تے نہ پڑھو. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلى آلك وأصحابك يا راحة العاشقين. صحیح العقیدہ سنی حنفی مذہب حق رکھن والے مسلمان بھائیو السلام علیکم. حمد و درود دے بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے پروردگار عالم جل جلالہ عم نوالہ دے اندر مولا کریم بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ عطا فرماوے. اپنے پیاراں دا صدقہ کلمہ حق بولن دی اپنی رحمت نال توفیق بخشے. چک نمبر 87 بابے دی بیل فیصل آباد ڈجکوٹ. اج دی مبارک عظیم الشان محفل پاک بسلسلہ جشن میلاد النبی صلی اللہ علیہ وسلم جس دا اہتمام برادرم رانا عابد حسین تاج صاحب اور رانا عاصم حسین تاج صاحب نے فرمایا ہے. خلاق کے کائنات نہ دوستان دی اس عاجزانہ کاوش خدمت
اہتمام نو اپنی پاک بارگاہ دے اندر عظیم بارگاہ دے اندر شرف قبول عطا فرماوے، خاندان سنگیاں دوستاں سمایت دارین دی سعادت بخشے۔ بندہ ناچیز علامہ مولانا قاری محمد شہباز احمد صاحب اور دی وساطت نال حاضر خدمت ہویا ہے۔ اللہ رب العالمین شرح صدر نال بیان دی توفیق بخشے۔ عزیزم انہا لیٹ خطاب میں کدے نہیں کیتا، الحمدللہ میں جتھے بھی محفل دینا، لیکن پہلی بارہ قاری صاحب اور میرے تے ذہن وچ نہیں سی انہا لمحہ، اور جناب دا یہ جڑا ذوق ہے نا، او نوجوانوں، او میرے بھائی چودھری ملک خان گجر بدماش اچھو 302 پتہ نہیں کی کچھ ہو تسی، وہ اپنی جگہ تے وہ نبی دا ملاد پتر۔ میں شاہ محمود قریشی ورگے نو میں پنجیا، میں گولڑا شریف والا دی بایا تھا، جن نے تھے بانا ہے ادب نو ملوز رکھنا ہے، وگرنہ چودھری ہو تے گھر جاؤ، ملک ہو گھر جاؤ۔ اتنی بے ادبی یار نبی دے ملاد دی، میں کی اندازہ لاواں اس پینڈ تو کہ یار اتنے دین تو دور، بچے نے تے ایک ہی ہے۔ شاہ صاحب نے تے بلان نالوں نہ اپنے گھر وچ بیٹھ کے تسی ختم دوا دیتا کرو، آ جڑی قوم سامنے بیٹھی یہ ٹھہر ہے، میلہ ہے یا نبی دا میلاد ہے، کی جا کے اپنے نبی نمو بکھاؤ گے؟ کوئی ہیرو بنیا پھردا ہے، کوئی جناب کھڑیاں دے چکر لگا پھردا ہے، کوئی آپ پہ خاں اتھے بن کے بیٹا ٹر جاؤ۔ میرے کولو لقب نہیں جڑا میں تانوں دیواں، اتنی بدتمیزی نبی دے میلاد وچ حد ہو گئی۔ میں کسمیا پہ آخنا، میں کشمیر گیا، میں سرحد گیا، میں سندھ نو جا کے ٹکر ماری ہے بلوچستان، انج دا پنڈ میں نہیں ویکھیا۔ آ میری بھی مووی بڑی کھلی، ناراض ہو تیری مرضی، میری صفت ہے میں حق بولنا۔ حد ہو گئی یار، نعت شریف پڑھی جا رہی ہے، کلام اللہ دی تلاوت ہوئی ہے، میں خطبہ پڑھا ہے، تو کلمہ نہیں پڑھیا رسول اللہ دا؟ جے سننا ہے ایتھے سامنے آ کے بہ جو پچھلی دی ایتھے توبہ کر لو کہ یا اللہ جو کوئی ساڈے کول ہو گیا سانو معاف کر دے۔ تینوں پتہ اسے محفل وچ بندے بگڑ دینا، اسے دے اندر اللہ تعالیٰ سوار چڑھ دے۔ جنہیں سننا ہے اگے آ جاؤ، تانوں پتہ نہیں میں کی کوئی سنانا ہے، تواڈے علم وچ ہی نہیں ہو سکدا ہے، تواڈے پورے خاندان ہی نہ سنیا ہوے جڑا میں سنانا ہے۔ حد ہو گئی یار۔ مشکل کشال کرم اللہ وجل کرے یار، سیانے ہو اسی مسلمان اسی کلمہ پڑھیا، سانو لائیو پتہ نہیں ساڈا پروگرام پوری دنیا تے جائے گا، انہیں سویرے نیٹ تے چڑھنا ہے، مووی والا کیمرہ گھمائے گا تواڈے لگے تواڈی حرکتاں وچ، تسی چڑھنا کہ نہیں چڑھنا نیٹ تے؟ چینل بنیا نا، میرا بھی بنیا، کی کھمن کے ویکھن والے یار؟ اس ستاسی پنڈ ہے کی؟ اٹھو میں ماردہ نہیں، ایتے سٹیج پور کرو سارے، پیسے دی خاطر نہیں، کوئی نہ ویل پاؤ، ایتے سامنے بیٹھو، کچھ ایتے سامنے پیچھے جگہ چھاڑ دیو، آجو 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 آجو، تو نہیں پتا آج ہونا کی ہے، تو انہوں پتہ ہی نہیں، ایتے آؤ۔ تُسی بڑے بڑے محول بھی بیکھن، میں ایتے نو دساں گا بھئی تو کی ہے، آؤ ایتے پانی دینا ہی نہیں۔ آجو آجو، ماردہ نہیں بھائی، ماردہ نہیں، کیونکہ میں نظر آؤ جڑی روشنی ہے نا، نظر نہیں آ رہے، تُسی حرکت نہ کر لو پھر ہوتے خیر۔ چلو غلطی ہوئی نا یار بھائی، کیوں رانا صاحب
چلو بیٹھے نے ایک ہی لتاں ہی لمیاں سٹ کے تے جناب چونچ کون خیر ہے اللہ معاف کرے گا اے ساڈی جڑی سختی ہے نا ماں باپ دی سختی اولاد واسطے رحمت عالم دی سختی عوام واسطے رحمت ہاں جی یہ ناستے رحمت تو عزیزم میں اس وقت جس موضوع تے کلام کراں گا انشاءاللہ العزیز بفضلہ تعالی فکری اور اصلاحی خطاب ہونا ہے جس دا عنوان ہے مومن ڈرتے ہیں توجہ نہ لاکھ سبحان اللہ یہ رسمی رواجی خطاب نہیں ہونا تھوڑی جیب چو پیسے کڈان والا خطاب نہیں ہونا انشاءاللہ تیرے ضمیر تے میرا ایک ایک جملہ سٹ مارے گا ضمیر تیرا ستا ایک باری میں جگا دیاں گا پھر میرے رب دی منشا جو ہونی ہے نا کہ او پھر زندہ ہی رہے گا تو جے مر گیا تو پھر تیرا اپنا نصیب خوف خدا دے متعلق اپنی نوعیت دا منفرد اور انوکھا اج دا موضوع ہے کیونکہ ماہ رمضان المبارک آن والا ہے انج سمجھو بھئی اج دا خطاب استقبال رمضان شریف ہے توجہ اللہ کو سبحان اللہ ساڈا مذہب اسلام میں سور بھی سنا سا جو اللہ دیتی سبحان اللہ حق مذہب اسلام ہے اور اتنا حق ہے کہ ان دی حقانیت کفار تے بھی ظاہر ہے عالم اسلام تے ظاہر ہے اسلام والی بات حق بات اگر کوئی عالم کرے پیر کرے بچہ کرے ہووے حق دی وہ خود اپنی طاقت رکھ دی ایک پاسے ہزار مرد ہون اور جھوٹ تے قائم ہون اور ایک پاسے ایک بچہ ہوئے 5 سال دا لیکن وہ حق تے قائم ہوئے ان دی بات حق اور سچ ہوئے وزن دے اندر ایک بچہ ہونا ہے 1000 افراد دے مقابلے توجہ ہے نا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور حکومت ہے میں تھوڑا ذہن بنا لوں پھر میں اپنا خطاب شروع کراں گا میں اج تینوں یہ بھی دکھاواں گا کہ اج ساڈی مسلمانی کی تیرا پورا میں تیرے سامنے روشنی کراں گا عمر بن خطاب دا دور حکومت آپ امیر المومنین خلیفۃ المسلمین مدینہ شریف دی گلیاں بازار دے اندر انہاں گشت کرنا پھرنا کوئی حاجت مند ہوئے کوئی سائل ہوئے میں انہاں دی مدد کراں گا میں انہاں دی پریشانی حل کراں گا اللہ رب العالمین میری خدمت نو قبول فرماوے گا اس نیت ارادے دے نال عمر بن خطاب جا رہے ہیں ایک جناب گھر دے سامنے عمر بن خطاب دا گزر ہویا بچی تے ان دی والدہ دی آپس دی گفتگو مکالمہ عمر بن خطاب دے کنے آواز جدو پئی نا عمر بن خطاب ٹھہر گئے سنا بخیر ماجرہ کیے ماں دودھ دے اندر پانی ملان دی کوشش کر دیے بچی منع کر دی ہن والدہ عمر وچ بھی زیادہ انہیں جنم دیتا بچی نو لیکن حق تے بچی ماں نہ ملا پانی دودھ ہے حلال پانی ملا کے نو اپنے واسطے حرام تے نہ بنا نالے عمر بادشاہ ساڈا امیر المومنین اسلام والا سچا حاکم خبر پہنچ گئی سانو سزا دے گا ماں کہنے لگی دیئے عمر اپنے محلے چ ہونا ہے انہوں کی پتا کہ میں کی پہ کرنی ہاں عمر کوئی ویکھدا بچی کہنے لگی ماں عمر نہیں ویکھدا پر عمر دا رب تے ویکھدا نا انہی گل کیتی ماں رک گئی کیوں قوت سی حق سی کہ ماں جے عمر نہیں ویکھدا رب ویکھدا ہے عمر آواز سنی بچی دی واپس پلٹ گئے ماں نو ڈک دیتا گناہ تو نہ کرن دیتا بچی نے عمر بن خطاب اپنے دل دے اندر بچی نو رکھیا ذہن دے اندر جدو بالغ ہوئی عمر بن خطاب اپنے بیٹے دے واسطے نکاح طلب کیتا نکاح ہویا شادی ہوئی
اسی بچی وچوں عمر بن عبدالعزیز پیدا ہوئے جنہوں نے ثانی عمر بن خطاب آکھیا جاندہ جنہوں دے دور حکومت دے اندر شیر تے بکری اکے نالے تو پانی پیندے سن عمر بن خطاب دے دور طرز حکومت نو نہ پھر دنیا تے زہر کر دیتا سی او عمر بن عبدالعزیز اسی بچی وچوں جنم لیا حق دے اپنی طاقت ہے تو میرا بھائی اس وقت توجہ میرے رکھنی ہے میرا ایک جملہ سننا ہے میرا بھائی دولت دا غرور نہ کریں عہدے دا مان نہ کریں طاقت دا کدے غرور نہ کری اصلے تے کدے گھمنڈ نہ کری تو بڑا بدماش ہونا تیرے دوتے بھی آئے نے اس وقت پوری روئے زمین مشرق مغرب شمال جنوب جتنے ممالک ہیں پوری روئے زمین تے انہاں دے اندر مسلمان نو قتل کیتا جا رہا ہے خون دی طرح مسلم دا پانی دی طرح خون بہایا جا رہا ہے کشمیر دے اندر برما دے اندر فلسطین دے اندر بوسنیا چیچنیا عراق افغانستان شام ہندوستان پاکستان آبرو ریزی مسلمان دی کیتی جا رہی ہے سوال اٹھتا ہے کیوں کہ ہندوستان دے اندر بھی مسلمان مر رہے ہیں کشمیر دے اندر بھی مر رہے ہیں شام دے اندر پاکستان وچ مر رہے ہیں قتل ہو رہا ہے ہزاراں دی تعداد دے اندر روزانہ مسلمان نو کٹیا جا رہا ہے کیوں آبرو ریزی ہو رہی ہے مسلمان دی کیوں ہولا خون ہو گیا بے قیمت کیڑی دے برابر مارنا نہیں مسلمان دے خون دی قدر و قیمت وجہ کی ہے کدے سوچا ہی تو دو عیسائی تیرے ملک پاکستان کو بندہ قتل کر دے جو بائیڈن خود ٹوٹ پانا ساڑھے وزیر اعظم تے انہیں پھڑنا سانو پیش کر دینا بے انہیں بندے مارن لے جاؤ ساڑھی بلان ٹلو لیکن افسوس ہے یار روزانہ ہزارہ مسلمان قتل ہو رہے ہیں کوئی پرسان حال ہی نہیں کوئی ہاتھ دینا لے نہیں کیوں کشمیر دے اندر قتل کر رہے ہیں ہندو کر رہے ہیں بولو تے صحیح نا فلسطین شام میں اسرائیل کر رہے ہیں برما میں بدھ مت کر رہے ہیں میرا سوال ہے پاکستان میں کون قتل کر رہا ہے جواب دیو مسلمان کیوں ایک دیوار ہے سجے بھی مسلم دا گھر کھبے بھی مسلمان دا گھر ان دی بیٹی ان دے تو محفوظ نہیں ان دے تو محفوظ نہیں کیوں اسی واسطے برے صغیر تو اسی علیحدہ ہوئے سے ہندوستان تو پاکستان کے ساڑی عزتہ محفوظ رازن ساڑا مال محفوظ ساڑی جان محفوظ ساڑی عبادات مساجد محفوظ اج نہ مال محفوظ نہ عزت محفوظ نہ جان محفوظ نہ مسجد محفوظ نہ محلہ محفوظ نہ بازار محفوظ مسلمان دی بچی بازار چنا لنگ نہیں سنگ دی 10 منڈے کھلے نے بچارے اوتھے بچے او لنگے کیویں وجہ کی ہے کیوں مسلمان دا قتل عام ہو رہا ہے عزت پامالی ہو رہی ہے او میرا بھائی ان دا سبب اور وجہ یہ ہوئی ہے کہ اس وقت 2001 دے اندر مسلمان اللہ رسول نال مخلص نہیں رہے قرآن دی دل وچ قدر نہیں رہی جتنی موبائل دی قدر ہے اتنی دل وچ قرآن دی قدر نہیں موبائل ڈگے تے نال دل ٹوٹ جاندا ہے لیکن قرآن ڈگے کدے دل نہیں ٹوٹیا اور ٹر گئے جنہ دے ہتھے قرآن ڈگدا سی تے ساری رات او کن پھڑ کے قرآن دے سامنے کھلے رہندے سن کہ اللہ دی کلام سانو معاف کر دے اللہ دا کلام سانو معاف کر دے روندے سن اور جنہ دیا دن رات اللہ دے قرآن نال گزر دے سن ساڑھے رات دن موبائل نال گزر دن کوئی پب جی تے لگیا کوئی باہر دے فلماں تے لگیا ہے جناب اور اتنا جرم عام مسلمانہ دے اندر بے دینی عام کفر عام ہے شرک عام ہے شراب عام ہے سود عام ہے بد نگاہی عام ہے جناب بے نگاہی عام ہے ناچ گانا عام ہے حتیٰ کہ ایسے گناہ نے میرا بھائی میں اگر وہ بیان کراں تو جگر پھٹ دے سکا باپ بیٹی دا گناہ ہو رہا ہے مسلمانہ دے اندر نیٹ اٹھاؤ ہونے اٹھاؤ بھائی بہن کا گناہ ہو رہا ہے ماموں بھانجی کا گناہ ہو رہا ہے چاچا قبرستان جو مسلمان دی عورت عزت سی دفن کیتے انہوں کڑ کے گناہ ہو رہا ہے یہ انڈیا نو بکھانا سی امریکہ نو یہ بکھانا سی نیٹ تے اور ٹر گئے جنہوں نے تک دیاں 90 لاکھ لا الہ الا اللہ پڑھ کے اسلام میں چوندے سے
ساڈے ورگیاں نو تک کے کنے کلمہ پڑھ کے اسلام سانو تک تے کافر اپنے کفر تے مضبوط ہے ہندو اپنے ہندو مذہب تے بدھ مت اپنے مذہب تے مضبوط ہے بھئی اسی بھی شراب پیوی اے بھی شراب پیوی اسی بھی سود کھاوی اے بھی سود کھاون او انہاں چ کم ہے کیڑا تو خود گن تیرے کم چنگا رہ کی گیا ہے کتے اس مسلمان لڑاوے ککڑ مسلمان لڑاوے کبوتر نو انجیکشن نشے دا لا کے تاکہ 2 دن تھلے نہ اترے اے کام مسلمان کرے میلے تو خسرے نو مسلمان اغوا کرے کیوں کنجریاں خسراں دے ویلا پا کے 5-5 لاکھ روپیہ سٹ دے یتیم بچے بیچارے روندے ہوئے محلے دے اندر شام دا انہاں دا کھانا نہ ہوئے جناب 5-5 لاکھ خسرے تے جا رہا ہے پھر تو رحمت دی امید کہ اللہ تعالی رحمت کرے گا کدے نہیں ہو سکتی رحمت تیرے تے ایویں دے عذاب آنن ظالم بادشاہ تیرے تے مسلط ہونن جڑے اندے تو اگے بادشاہ بنے گا او اندے نالوں بھی ظالم بنے گا تو کتھے بیٹھا ہے خدا را واپس پلٹ نہ سنبھلو گے تو مٹ جاؤ گے ہندوستان والو تمہاری داستان تک نہ ہوگی داستانوں میں ایسا مسلمان بن کہ 87 دی بازار وچ کھڑا ہوئے تے جو بائیڈن نو آکھنا پوے کہ مسلمان ویکھنا تے 87 وچ کھڑا ہے ہر مسلمان دی دھی بہن نو اپنی عزت سمجھ بیٹی سمجھ کہ میری بیٹی ہے یہ میری بہن ہے جنوں ویکھو بھونڈی تے لگے ہے ساڈا پیر بہو بولا کو سبحان اللہ قسم خدا دی کر کے ہنا بندہ کیڑے پاسے جاوے او میرا پیر باہو بولیا اس وقت دنیا دین اسلام چھڈ کفر دی نقل یورپ دی نقل یہودی جناب تہذیب دی نقل پیچھے لگ گئی کوئی جناب انڈیا دے جناب ہیروਆਂ دی کاپیاں کر جناب مسلمان کوئی پینٹ شرٹ یا وال جناب 10 ونکاں دے وال کٹوائی پھردا وے باندر بنیا پھردا وے نو اپنی وراثت یاد نہیں جنگ دا پیر باہو بولیا فرمایا نال کو سنگی او بیلیا سنگ نہ کریے اتے کل نو لاجی نہ لائیے کاواں دے بچے کدے ہلس نہ بن دے موتیاں چوب چگائیے تم میں کدی تربوز نہ بن دے باویں توڑ مکے لے جائیے کدے مٹھے نہ باہو باویں سیمنا گڑ پائیے خیر یہ میری سینے دی ایک جلن سی جوڑی میں جناب دے سامنے رکھی ہوں میں اپنا خطاب شروع کرنا وقت تھوڑا لانگا لفظ بڑے وزنی ہون گے فکر انگیز ہون گے تو توجہ اپنی پوری رکھنی جو کچھ میں پہلے کیتا وہ میرے تے فرض سی تیرے نال کرنا جے میں نہ کردا تے تو اوویں بیٹھا ہونا وہ میں کیتا ہے اللہ فضل کیتا ہے تو ٹک گئے اللہ تعالیٰ پچھلی معاف کرے ہوں میرا خطاب سن مومن ڈرتے ہیں ذرا گج کے آگ سبحان اللہ 3 طبقے نے جی پہلا طبقہ ہے کہ اسی لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ لے اگاں سانو کچھ ہونا ہی نہیں جو کران گے سانو کسے پوچھنا ہی نہیں ایویں جنت ٹر جاؤں گے میرا بھائی اے عقیدہ غلط ہے یہ سوچ غلط ہے نظریہ غلط ہے کہ کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گیا تے بخشا پیا تے جنت پکی ہے کچھ ہونا ہی نہیں غلط ہے ایک قاتل ہے ایک مقتول ہے کچھ نہیں ہونا ایک دی چوری ہو گئی ہے ایک چور ہے کرن والا ایک دی ہو چکی ہے کچھ نہیں ہونا او میرا بھائی سا دا حساب ہے کہ نظریہ غلط کچھ نہیں ہونا جو کراں گا غلط قرآن دے خلاف اسلام دے خلاف انبیاء دے خلاف صحابہ دے خلاف اہل بیت دے خلاف
اللہ دے ولیاں دے خلاف ہے ایسا نظریہ رکھنا. اور نمبر 2 دوسرا عقیدہ کہ کلمہ اسی پڑھ لیا ہے اسی کریں گے نیکی اون دی رب دے گا جزا, کریں گے بدی اون دی رب دے گا سزا. اے عقیدہ برحق ہے. بولو تو صحیح یار, اے برحق ہے. پہلا غلط ہے تین کو پیر آکھے کلمہ پڑھ لیے کچھ نہیں ہونا, پیر غلط ہے. پیر غلط ہو سکتا ہے, جھوٹ پہ بولتا ہے, عقیدہ ہی غلط ہے, قرآن دے خلاف ہے. صحیح یہ ہے جو گناہ کریں گے ان دی سزا ہے, جو نیکی کریں گے ان دی جزا ہے. اے برحق کے اللہ دا قرآن ہے. تیسرا طبقہ جنہ دے بارے اللہ دا قرآن فرماندا ہے اعلیٰ لوگ کون؟ حضور دے صحابہ اور اہل بیت. انہاں دے بارے اللہ دا قرآن فرماندا ہے او اعلیٰ لوگ نے جڑے کردے نیکی ہیں, نیکی کرن دے بعد پھر او ڈردے, گناہ نہیں کردے, کردے نیکی, کرنی نیکی پھر ڈرنا. بے نیاز مت ساڈی کیتی قبول نہ کرے. کجا کرنا بھی گناہ تے ڈرنا بھی نہ, تے کجا کرنی ہی نیکی پھر ڈرنا بے نیاز ہے. تے اچھی شان اللہ دا کم ہو سکتا ہے. ایک گل اللہ دے قرآن بیان کیتی ہے سپارہ 18 سورۃ مومنون آیت نمبر 60. اللہ تینوں دے وے توفیق تے موبائل چ جڑا 15-16 گھنٹے چلانا نہ وچوں صرف 2 منٹ اللہ دے قرآن واسطے بھی کڈ. میں پڑھیا حضرت زید حضور دے صحابی وصال ہویا, صحابہ پاک نہ انہاں دا جنازہ پڑھ قبر دفنان لگے تے جس صحابی نے قبر کھودی سی نا ان دی کپڑے دی تھیلی دے اندر کچھ دینار رہ گئے سونے دے. واپس پلٹے دفن کر کے یاد آیا صحابہ نو گل کیتی حضور میرے وچ دینار رہ گیا. انہاں کیا کڈنے ہیں؟ حضرت زید صحابی دی قبر کھولی ایک اٹ پیچھے کڈ کے نا جدو قبر وچ نگاہ ماری تے کی تکدے حضرت زید جنوں ہونے دفن کر کے ہٹے سن نا او قبر دے اندر اٹھ کے بیٹھ کے تے اللہ دا قرآن پڑھ دے. حیران اٹ رکھ کے بند کیتا. واپس آئے صحابہ حضرت زید دی گھر والی نو پوچھنے بی بی نو بھئی کم کی کردا سی نیکی والا؟ حضرت زید سانو دس. کنڈی کھڑکائی, آواز دیتی بی بی دسو حضرت زید دا کم کی سی, کیڑا عمل سی سونا؟ بی بی کہن لگی اچھا تو انو علم ہو گیا کہ حضرت زید قبر شریف وچ قرآن پڑھ دے پہن. ہائے ہائے ہائے, قرآن پڑھ دے پہن. بی بی پہ دس دی ہونا کیا جی ہاں اندہ سانو وجہ دسو. او بی بی کہن لگی اندی وجہ ہے کہ سارا دن اللہ دا قرآن پڑھ دے سن حضرت زید, اور جدو قرآن تو اٹھنا شام نو تے انہاں دعا منگنی کہ اے میرا کریم رب میں جی میں دنیا دے اندر اللہ دا قرآن پڑھ دا رہا قبر وچ بھی میں تیرا قرآن پڑھ دا رہا, اللہ انہاں دی دعا قبول فرمائی. قرآن دے نیڑے لگ آ سن قرآن سپارہ 18 سورۃ مومنون. سچیاں باتاں, جھوٹ دی لوڑ نہیں, جھوٹ دی لوڑ نہیں. میں وقت نہیں آیا, علامہ صاحب میں فون کیتا میں آ گیا قدم خدا دی. ہاں میں آ گیا. دین سن, دین سن, دین اللہ رسول دا میرا نہیں. گل جھوٹ ہے سٹ دے, سچے دل جگہ دے ذرا گج کے آگ سبحان اللہ. ارشاد رب العالمین مولا فرماؤں والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلہ انہم الی ربهم راجعون. بے نیاز فرماؤں او لوگ جڑے دین نے دین والی حالت دے اندر جو کچھ دے رہے ہوندے کر رہے ہوندے این اس حالت دے اندر قلوبہم وجلہ انہاں دے دل ڈر رہے ہوندے نے, لرد رہے ہوندے, ڈر رہے ہوندے. اللہ دا کلام دس رہا ہوئے قلوب قلب دی جمع, قلب دا معنی دل. مولا دا قرآن فرماؤندا ہے کرن والی حالت دے اندر انہاں دے دل ڈر رہے ہوندے. کیوں ڈر دے نے؟ سونا رب فرماؤندا اس وجہ نال ڈر دے نے ایسا اتنا ایک دیار رب دی بارگاہ جا پیش ہو رہے رب ساتھوں پائی پائی دا حساب لینا ہے. اے گل جدو آلہ ایمان والے دے سینے آ جاندی عمر کر دیا ڈر دے نے. اے اللہ دے قرآن دا بیان ہے, یہ دی شرع اللہ دے نبی دی حدیث کرن لگا ہوا. اللہ دے قرآن انہا ہی فرمایا بھائی کر دیا ڈر دن وضاحت نہیں کی تھی, نیکی کر دیا ڈر دن یا گناہ کر دیا ڈر دن. اس آیت دی شرع رسول اللہ دی حدیث ہے, ترمذی شریف ابن ماجہ شریف سیاستہ دیا دو میں مستند کتاباں
فرمان رسول اللہ دا اس مبارک حدیث نو روایت کرن والی بی بی مومنہ دی ماں سچے باپ دی سچی بیٹی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ باپ جنہ دا صداقت دا بادشاہ بیٹی صداقت دی شہنشاہ باپ سسر رسول بیٹی حرم رسول نانو بھوکن والا نیرہ فضول ام المومنین فرمان دی انوان عائشہ قالت سالت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان هذه الآیہ هم الذین یشربون الخمر ویسرقون قال لا یا ابنة الصدیق ولكنهم الذین یصومون ویصلون ویتصدقون وهم یخافون اللہ یقبل منهم اے اللہ دے قرآن دی شرح کسی مفسر دی تفسیر نہیں اللہ دا قرآن کے شرح رسول اللہ دا فرمانے ام المومنین عرض کر دیں یا رسول اللہ اللہ جو قرآن فرمایا ہے کر دیں ڈر دیں یا رسول اللہ بی بی دے ذہن خیال سی بھئی مجرم ڈر دے ہو مڑ گئے انہاں دے بارے قرآن آیا ہوئے بی بی بندے گنے یا رسول اللہ ہم الذین یشربون الخمر شراب پیون والے اللہ تو ڈر دے نے ویسرقون چوریاں کرن والے اللہ تو ڈر دے نے جنہ قرآن آیا انہاں دے بارے آیا مدینے دے تاج دار فرمایا عائشہ اللہ جو بندے تو بگڑنی ہے اے عائشہ اے ڈر دے نہیں میں محمد اشنا و کون ڈر دن اے عائشہ میں محمد اشنا کون ڈر دن حضور فرمایا شراب پیون والا اللہ تو نے ڈر دا چوری کرن والا اللہ تو نے ڈر دا زنا بدکاری کرن والا جناب سود کھان والا نشہ کرن والا اللہ تو نے ڈر دا یہ قسم خدا دی اللہ تو ڈر دے تے مڑ ایویں کر دے جڑا اللہ تو ڈر دے وہ شراب پیندے ہے جڑا اللہ تو ڈر دے کہ میں جانا ہے مر کے میرا 7 پشت پچھو چلے گئے میں جانا ہے وہ مڑ سود کھاندا ہے مدینہ دے تاجدار فرمایا عائشہ اللہ اے نہیں ڈر دے میں محمد دسنا کون ڈر دے حضور فرمایا حدیث ہے حضور فرمایا لیکنہم الذین یصومون ویصلون ویتصدقون وہم یخافون اللہ یقبل منہم حضور فرمایا عائشہ اور روزہ رکھ دے ویصلون نماز پڑھ دیں ویتصدقون صدقے کر دیں خیرات کر دیں روزہ رکھنا نیکی نماز پڑھنا نیکی صدقہ خیرات راہ خدا دے اندر دینا نیکی ہے سارے کم نیکیاں دے کرن دے بعد وہم یخافون اللہ یقبل منہم او پھر ڈر دن کے بے نیاز مت اساڈی کیتی اے نیکی قبول نہ کرے ان دی شان دل لائق اسا کیتا کیے ساڑی نماز کوئی خلل ہے ساڑے روزے دے اندر کوئی ریانو دخل ہو جاوے ساڑی خیرات ریانو دخل ہو جاوے وہ قبول نہ کرے تو بھائیو نیکی کرن دے بعد پھر ڈر دن کون حضور دے صحابہ تے اہل بیت ایک گل صحابہ دی اور ایک گل اہل بیت دی صحابہ دی بھی نیکی پھر ڈرنا اللہ تو اہل بیت دی بھی نیکی پھر ڈرنا اللہ تو دو گلنا سنا کے نتیجہ کٹ تقریر ختم کراں گا انشاءاللہ میں بتیرے مسائل وچ دس دیاں گا تو پہلی گل نیکی دی عمر بن خطاب دی آگ سبحان اللہ ڈٹ کے بول سبحان اللہ تو صدقے جاوا قسم خدا دی جنہ دے بارے اللہ دا قرآن بولے وہ نبی دے یار نے حضور دے اہل بیت ہے اعلیٰ ایمان والے نیکیاں کرن دے بعد ڈر دن انہاں دیا نیکیاں بڑیاں بے مثال نے عمر بن خطاب سفر دے اندر نیکی حضر دے اندر نیکی کرن والے غلام آزاد کرن والے یتیماں دے سراجات رکھن والے لیکن عمر بن خطاب جدو مسلمانہ دا بادشاہ بڑیا ہوئے امیر المومنین بڑیا ہوئے حالات حاضرہ دے مطابق اج دا میں خطاب کرن لگا ہوا عمر بن خطاب جدو مسلمانہ دا بادشاہ بڑیا امیر المومنین دنیا سونی عمر جاگدہ سی آپ دا زندگی دا معمول بڑھ گیا سی عمر اعلان فرمایا کاش اگر ایک بکری اندھی دنیا دا بادشاہ سی عمر بن خطاب پیاسی بکری دریا دے کنارے مر جاوے میں عمر ڈرنا وا اللہ میرے تو حساب لینا میں اونا حاکمہ دی گل پہ کرنا آج تے بندہ مارنا کیڑی برابر ہو گیا وے عمر بن خطاب دی بادشاہی دا دور سی آپ ویس بدلا لینا مدینہ دی گلیاں بازارہ دے اندر پھر دیا رہنا ایک غلام جدا نام اسلم سی عرض کردہ لگ پالا جنات میں نو نال لے لو میں جناب دے نال پھراں گا میں نو عبادت ثواب مل جاوے گا عمر بن خطاب فرمایا نہیں یار تو سو جا میں کلا عمر بن خطاب پارا دیا گا آپ جانا بازارہ دے اندر غلام بار بار منت کی تھی حضور میں ہاتھ بننا والا جبالا اج
رات مینوں نال لے جاؤ. حضرت عمر بن خطاب آخر وہ بھی حضور دا صحابی سی. عمر بن خطاب نے نال ہی رلا لیا. حضرت اسلم رضی اللہ تعالیٰ عنہ دوویں یار رسول اللہ دے. ایک بادشاہ سی ایک غلام سی. بادشاہ عمر ورگا جا رہے نے گلی بازار دے اندر راہ چلدیاں مدینے دی بازار سی. میرے عربی تاجدار جنہاں گلیاں مبارک دے اندر چلدے رہے عمر بن خطاب جا رہے نے. ایک بیوہ عورت دا گھر آیا سامنے. بیوہ عورت دے گھر دے سامنے عمر بن خطاب لنگن لگے نے. چھوٹیاں بچیاں دے روڑ دی آواز آئی. عمر بن خطاب دی جناب کن مبارکہ دے اندر عمر رک گیا وے. ادھی دنیا دا حاکم رات نو جاگن والا قدم خدا دی ساڈے تے بادشاہ پتہ نہیں نشہ کر کے سو جاندے نہیں. تارے آیاں دی نندرا مک جاندیاں نہیں. او بادشاہ جنہاں دے جاگ دے اومن عمر بن خطاب جیسے اور آیا سکون نال سوندی ہے. عمر بن خطاب فرمایا بچیاں دے رون دی آواز نیکی پہ بیان کرنا بادشاہ دی عمر دی. عمر اعلی شان والے دی. عمر دے کرنے یتیم بچیاں دے رون دی آواز آئی. بار آخدے سن ماں 3 دن ہو گئے سانو کھانا نہیں ملیا. ماں مہربانی کر سانو کھانا دے. تے ماں کہندی سی پترو ٹھہر جاؤ میں ہنڈیا چولہے تے پا چھڈیے سالن تیار ہوے گا پترو میں پیش کراں گی. عمر بن خطاب انتظار کردے رہے. جنہاں دا نام سن کے قیصر و کسریٰ ورگے بادشاہ ہل جاندے سن. انہاں دے جسم تے کپ کپی تاری ہو جاندی سی عمر دا نام سن کے. اج عمر ایک غلام دے ایک جناب عورت دے گھر دے سامنے کھلا وے. اد رات نو کھانے بنان دا جنہ دیر لگ جاندی ہے 20 منٹ 25 منٹ عمر بن خطاب انتظار کردے رہے. ہائے ہائے عمر انتظار کر رہے. بادشاہ دی گل پہ کر رہا بھائی. ساڈا تلام لوٹا تے مہم اور نون نرنگی تے واہ وار کیا یکا سبو کا اپنا کچا 72-73 سال ہو گئے مار کھاندے ایمان نال کدے سوکھ دا سا قوم نہیں ویکھا. زرداری نو ازمایا گنجا نو ازمایا زرداری نو ازمایا اس مدہاری نو بھی ازمایا کھ نہیں لبا. اساں اللہ رسول دے قرآن نال ہے. ساڈا کسی تنظیم نال تعلق مسلمان دا ہونا ہی نہیں چاہیے. ناراض تے نہیں بیٹھے ہو پارٹی تے نہیں جی ہے تو اللہ جہان چھڑا ہے. جدو دا بزرگ آیا پہلا خطاب ہی اس کیتا ایسا کہ جناب NRO نہیں دیاں گا تے میں جناب ایک پائی واپس لواں گا. پھر ہن جدو اعتماد دا ووٹ لیا 3 سال بعد پھر بھی وہی خطاب بھائی نہیں چھڈا گا NRO نہ دیاں گا ایک پائی واپس لیاں گا. میں بھی آخنا بزرگ بادشاہ اسی تیرے نال ہے انہاں تو لائے پر سانو معافی دیو سانو تے چھڈو لج پالو. ساڈے بزرگ دیسی بندے آندے ہیں بے آکھاں دھی نو تے سناواں نو نو. اے بزرگ آندا انہاں نو اے تے پنجیندا اجڑ گئی قوم قسم خدا دی. عمر دی گل ہے کھلوتے نو عمر توجہ ہے نا. انتظار بالاں دے رونے چ اضافہ ہویا. ماں اسی نہیں رہ سکدے کھانا دے. بالاں دے رونے جدو اضافہ ہویا نا عمر بن خطاب دروازہ کھٹکھٹایا. فرمایا بی بی پردہ کر دروازہ کھول. لفظاں تے غور کر یار. پردہ کر دروازہ کھول. عمر تیری غیرت نو سلام. اج تے پتہ نہیں کتھوں چک کے یہودیاں کافر مسلماناں دے بچیاں نو کتھے پہنچا دیتا ہے. 8 مارچ بھی اسی ویکھیا ہے. آسٹریلیا ساڑیاں بچیاں دا کرکٹ کھیڈنا بھی ویکھیا ریسلنگ بھی کبڈی بھی کشتی بھی ہاکی بھی چڑی چھکا بھی سارا ویکھیا. اسلام اجازت نہیں دیندا ککھ بھی قدم خدا دی. اسلام فرماندا ہے عورت دی آواز جڑی ہے اے پردہ ہے گھر تو باہر نہ جاوے. سبحان اللہ سبحان اللہ. او میں سناواں گا میں میری غوث دی اماں دا حال کی سی. ہائے ہائے میں وچ دساں سبحان اللہ. عمر بن خطاب فرمایا بی بی پردہ کر. بی بی پردہ کیتا ہے دروازہ کھولا ہے. ایک مکان دی چونڈ چ نا چادر لے کے اپنے پورے جسم تے بہ گئی. عمر بن خطاب جا کے لڑے تنبیہ کیتی. فرمایا کیویں دی ماں اتنی دیر ہو گئی بچے رو رہے کھانا نہیں دیندی. بی بی رو پئی کہن لگی اللہ دے بندے میں بیوہ عورت ہاں. بولو یار اللہ دے بندے. انہوں نہیں سی پتا کہ میرے سامنے عمر بن خطاب آیا بادشاہ آیا ادھی دنیا دا نا. اللہ دے بندے میں بیوہ عورت ہاں. سر دا سائیں ٹر گیا ہے. جنہ ترکے چ مال ملک چھڑ گیا سی میں اندر بہ کے ان دی عزت میں محفوظ رکھی. وہ ترکہ میں بچیاں نو کھوا بیٹھی. آج 3 دن ہو گئے فاقہ ہے کوئی شے گھر پکان دی ہے نہیں. بچے اج انتہا نو رنے نے. میں خالی ہنڈیا
چولہے تے پا چھڈیے ہیلا بنایا ہے کہ بچے سمجھن بھائی کھانا تیار ہو رہا ہے جبکہ ہنڈیا خالی ہے کوئی شے پکان دی نہیں میں ہیلا بنایا ہے تاکہ رات لنگ جاوے ہائے سلطان بولے آئی چے چڑوے چنا کاری روشنائی تیرا ذکر کرن دے تارے گلیاں دے وچی پھرن نمان لالا دے ون جارے شالا مسافری او کوئی نہ تھی وے ککھ جی نہ تھی بھارے تاڑی ماری اڑا نہ باہو اشیا پئی اڈنی ہارے او بی بی کہن لگی اللہ دے بندے متن دے لوگ ہیں خالی ہنڈیا رکھی ہیلا بنایا ہے کوئی شے پکاون دی نہیں عمر بن خطاب جدو گل سنی اس بی بی دی عمر دی چیخ نکلی غلام عمر دا دستہ اسلم جڑا نال سی عمر چیخا مار مار کے رویا ہاتھ پھڑیا غلام دا بیت المال گیا عمر بن خطاب بوری پھڑی کھاون پیون دا سامان پایا ہائے ہائے اگے سن سامان بادشاہ دی گل کرنا امیر المومنین دی کا دی اچھا امیر المومنین تے وزیر اعظم دے فرق دا ہے پتہ جناب نو وزیر اعظم کنو آخ دن تے امیر المومنین کنو آخ دن امیر المومنین آخ دن جڑا اللہ دا حکم رعایا تے چلاوے اپنا نہیں تے وزیر اعظم انو آخ دن جڑا اللہ دے حکم دے خلاف چلاوے یہود و نصارہ دا وہ وزیر اعظم میں مثلا امریکہ دا بادشاہ وزیر اعظم آسٹریلیا دا وزیر اعظم سری لنکا دا وزیر اعظم جرمن دا وزیر اعظم ہندوستان دا وزیر اعظم پاکستان دا وزیر اعظم مدینے دا امیر المومنین تو ساڈا ہی ہونا چاہیے امیر المومنین اب بولو تو صحیح ہو ریاست مدینہ والے بنسی ریاست مدینہ عمر کی کیتا ہے سامان دی بوری بھری اپنے موڈے تے رکھی غلام آخدا حضور میں جدو ہاں نال جے نہ ہوندا مجبوری سی لاجپال میرے کندھے تے رکھ عمر فرمایا اے دس قیامت نو میرا بوجھ اٹھائے گا نہیں حضور فرمایا پھر ٹھہر جا عمر خود چوک کے بی بی دے گھر گئے اگلی مزے دی گل سن عمر برتن پھڑ کے نا ادھی دنیا دا بادشاہ اٹا بیٹھا ملدا ہے خود روٹیاں بنائیاں بی بی پردے چ بیٹھی غلام حیران کھلا بھئی عمر سالن بنایا عرب دا جو رواج سی برتنہ چ پایا بچیاں دے کول گئے لقمہ توڑ کے فرمایا پترو منہ کھولو کھانا کھاؤ اتنے تو پتہ نہیں کئی پاکستانی بچے انج دے ہیں جنہ دے ماپیاں نو حکومت خود مار دیتا ہے وہ یتیم اتنے رول رہے عمر خود یتیماں نو کھوا رہے پترو منہ کھولو کھانا کھاؤ جدو بال سیر ہو گئے عمر دل چاک دا خطاب دا پتر تیری وجہ نال روندے رہنے نیکی پیا عمر دی بیان کر سکے رونا بھی بیان کراں گا تو پتہ نہیں کس نیکی نو کر کے تے تو خوش بیٹھا کہ میں ایویں بخشا جاگا عمر رو رہا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ ہاں میرا بھائی او ذات اللہ دی وڈی ہے آپ نہیں جان دے قدم خدا دی جے ہاں عمر نا چار زانو زمین تے ٹردا ہے گوڈے تے ہاتھ ٹیک کے تے بالاں نو ہساندا ہے بال مسکرا پیندے عمر خوش ہو جاندا ہے اللہ جویں ہسایا میں جویں روایا سی میں ہسا دیتا ہے بی بی اوتھے دعا منگی پردے یا اللہ جو ساڈے مدینے دا بادشاہ تو بنانا ہی بنانا سی اینو بنا چھڑدا عمر ہن اپنا نام دسیا فرمایا بی بی مدینے دا بادشاہ مایا عمر میرا نام سبحان اللہ
پچھلی دی معافی دے اگو تو انج ہون والا نہیں ہے عمر دی نیکی ہے قسم خدا دی پہلی دیہاڑی عمر بادشاہ بنن نا تے انہاں نہرو نہیں آکھا پہلی دیہاڑی بادشاہ بن دیا کی کیتا قسم خدا دی تاریخ پڑھ بوکھر نہیں ہوندی مانجا پھرن والا پہلی دیہاڑی عمر بوکھر پھڑیے تے ایک بڈڑی غریبنی سی عمر اون دے گھر جا کے تے بوکھر پھیرن لگ پائے پہلی دیہاڑ اے عمر دا عمل سی خیر ہن رونا کیویں عمر دا اگ بالنی ہاتھ قریب کرنے جدو سیک آمنا تے کھچ کے آکھنا خطاب دا پتر آ جڑی اگ تو بالی ہے تیرے تو برداشت نہیں ہو رہی تے جو اگ اللہ جہنم وچ بالی تو دسو تو برداشت کیویں کرے سبحان اللہ انج اپنے آپ نو محاسبہ کرنا اور کینڈے چ رکھنا عمر تو بعد ایک امام زین العابدین دی گل تے پھر نتیجہ ضروری ہے سن کے جائیں ہو سکتا ہے قسمت بدل جائے امام زین العابدین بیمار کربلا ہن انہاں دی نیکیاں سن جنہاں کربلا دا لمحہ لمحہ اکھ نال تکیا ہے جنہاں دی شان اللہ دا قرآن آیا ہے توجہ ہے نا او امام زین العابدین ہر رات 1000 رکعت نفل پڑھ دے سن فرض شاہ پڑھ کے نا 1000 رکعت نفل عبادت پہ دسنا 1000 رکعت نفل پڑھنی 1000 رکعت ہر رات سردیاں دا موسم ہے گرمیاں دا ہے پھر بھی 1000 رکعت نماز نفل پڑھنی آپ کعبے دا امام اسمعی فرماندا ہے میں ایک رات گیا کعبۃ اللہ دا طواف کرن میں ایک نوجوان ویکھیا جڑا چہرہ جڑا نا چادر نال لکو کے نا کعبۃ اللہ دا غلاف پھڑ کے تے زارو قطار رو رہا ہے کعبے دا امام فرماندا ہے میں پیر اتھے روک دیتے میں اون دی فریاد سنی وہ عرض کردا سی کہ اے مولا کریم جتنے روئے زمین دے ریت دے ذرے بنائے نے نا انہاں دی تعداد کم ہے میں مجرم دے گناہ ود نے اللہ مینوں معاف کر اے عاجزی سی زمین تے ڈگنا بے ہوش کعبے دا امام فرماندا پھر ہوش آنا پھر غلاف پھڑنا آکھنا ہے کریمہ جتنے روئے زمین دے درخت بنائے نہیں انہاں دی تعداد پتران دی کم ہے میرے گناہ مجرم دے ود نے معاف کر زمین تے ڈگ پیا کعبے دا امام فرماندا ہے میں گیا دوڑ کے میں آکھا یار ایڈا مجرم کون ہے میں اوندا سر اٹھایا ہے لکوئی پھردا سی اپنے ران تے رکھیا ہے میں جدو کپڑا ہٹایا ہے نگاہ ماریے ویکھنا کیاں بیمار کربلا امام زین العابدین فرماندن میں چیخ مار کے رویا میں ہاتھ جوڑے یا امام تواڈے بارے اللہ قرآن فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا تسی تے پاک کو لجپال اے رون قادہ ہے کعبے دا امام نو امام اسمعی فرمایا اے کعبے دا امام مینوں اللہ تو بے خوف نہ کر اوتھے عملاں دی ونڈ ہونی ہے سبحان اللہ سبحان اللہ اوتھے کوئی خانگی نہیں ویکھے گا کوئی چدراہٹ نہیں ویکھے گا او میرے بھائی میں غوث دے بارے پڑھیا ہے شیخ سادی لکھ دیں جنہاں دی مدارس دے اندر گلستان موس پاک کریمہ شریف پڑھائی جاندی ہے شیخ سادی آپ فرماندے میں غوث دا زمانہ پایا میں تکیا ہے غوث پاک کعبے دا غلاف پھڑ کے روندے کھلنا اور آخ دینا ہے کریمہ جے تو غوث پاک نو قیامت نو نہیں بخشنا مینوں نبی نہ کر اٹھاویں میں تیری مخلوق دے سامنے شرمندہ نہ ہوں سبحان اللہ سبحان اللہ الغرض میں نتیجہ پہ کرنا قرآن جنہاں دے بارے بولنا نیکی کرن دے بعد وہ پھر ڈردے نیکی کرنی پھر ڈرنا اج افسوس اس گل دا میرا بھائی آسا نہ تے نیکی کرنا بھی گناہ تے پھر بھی اللہ تو بے خوف رانا تے آخنا ایویں بخشے جائیں گے کچھ نہیں ہونا ایدہ جڑا سانو گمراہ عقیدہ ساڈا بنے اور کوئی ایسا جرم اور گناہ نہیں اس وقت جڑا مسلمانہ اج نہ آیا ہو قدم خدا اتنے گناہ آ چکے صرف اس نظریے نال کہ کلمہ پڑھنے آئے گا کچھ ہونا ہی نہیں کوئی چودر بھی کھائی پھردا ہے کوئی جناب کو گجر ہے تو آندا میری بدماشی بڑی مجبور ہے میں 10 بندے نہ مارا تو مینوں گجر کنے آکھنا بھائی تے قبر وچ کیوں نہ گجر صاحب گجر صاحب تو 1000 سال جیے گا گجر صاحب نہیں جیے گا بھائی اس وقت جڑا گناہ دی دل ہے قدم خدا دی نبی پاک دی امت ڈب چکی ہے گناہ دی دل سمندر دے اندر میں چند گلاں تینوں سمجھا رہا ہوں گناہ چھڑ دے قدم خدا دی اس وقت جڑا ساڈا المیہ ہے ساڈی بیبیاں بے پردہ نے اتنا یہودیاں تسلط کیتا ہے کہ آج 8 مارچ جڑا گزرا ہے ہن پچھائیو اے مارچ ختم ہویا ہے 8 نو جو کچھ ہویا ہے او پورا میڈیا پورا عالم کفر انہاں وکھایا ہے کہ نام نہاد مسلماناں دی کڑیاں آزادی چاہندیاں سن کہ سانو ساڈا بندہ ساڈا بھائی ساڈا سر دا سائیں ساڈا باپ
کوئی گل بھی نہ کرے، جتھے آزاد رویے جتھے بیٹھیے انہاں دا مقصد ہے سی رات نو گھر آئیے نہ آئیے غیر کول بیٹھیے سانو ویکھ بھی لون نہ تے برداشت کرن سانو گل نہ کرن۔ اے کون سن؟ او سن جنہاں یونیورسٹی دے اندر ایف اے بھی کیتا، بی اے بھی کیتا، ڈگری بھی کیتی، ڈپلوما بھی کیتا، باہر بھی پڑھیاں، فلاں سکالر بھی بن گئیاں، لیکن قدم خدا دی او یونیورسٹی والیاں سن، انہاں دے اندر قرآن دی پڑھن والی حافظ قرآن بی بی نہیں سی۔ حافظ قرآن بی بی کون سی؟ قرآن پڑھن والی کون سی؟ او میرے غوث دی اماں سی۔ سناواں قدم خدا دی کر کے آنا میرے غوث پاک شاہ میرا رضی اللہ تعالی عنہ دی اماں حضور دے بارے میں پڑھیا وے غوث باغ دے والد گرامی جدو سیب معاف کراون گئے میں نتیجہ لینے باغ دا مالی بھی سید سی عرض کر دے حضور مینوں سیب معاف کر دے آپ فرماندے نے نوجوان بڑا متقی لگدا ہے پرہیزگار لگدا ہے نوجوان نہ ہو میری بیٹی دے نال ویا کر اکھاں تو نہیں سر تو گنجی کوئی وال نہیں سر تے ہتھاں تو معذور ہے پیراں تو معذور ہے ابا حج اون دے نال ویا کر ہے میری بیٹی میں تینوں سیب معاف کر دے گا میرے غوث تے پہ قبول فرمایا نکاح مبارک ہویا اپنے حجرہ مبارک دے اندر گئے ویکھیا بی بی دے اندر کوئی عیب نہیں بی بی ہر عیب تو پاک سی غوث دے نانا بنن والے جناب غوث دے والے دے گرامی واپس پلٹے نانا جی بنن والے سامنے سن انہاں فرمایا پتر تیرا گھر سی حضور تو دسیا سی بھئی اکھوں امی میرے غوث دے نانا فرمایا پتر جی اج تک میری بیٹی کدے غیر ول نہیں ویکھیا سر تو گنجی دا مطلب ہے سی میری بیٹی آج تک سر تو دوپٹہ نہیں اتاریا زبان تو گنگی میں فرمایا آج تک غیر مرد نال کلام نہیں فرمایا ہتھاں تو معذور غیر نال ہاتھ نہیں ملایا پیراں تو معذور ایک قدم دہلیز تو میرے گھر تو باہر نہیں رکھیا ماں انج پاک سی ابا انج پاک سی ہن وچوں جمن والا زمانے دا غوث پاک سی اے ہوئی جناب اسلام دا نظریہ اسلام دا عقیدہ اسلام دی پاک دامنی بی بی دا حیا بی بی دا شرف بی بی دا غیرت انج دی ماما ہو دیا سن پتر زمانے دے غوث بن دے سن صلاح الدین ایوبی محمد بن قاسم خالد بن ولید اورنگزیب عالمگیر بادشاہ نور الدین زنگی سلطان ٹیپو جیسے ارطغرل جیسے انج دے سورمان سید بہر علی جیسے سلطان باہو جیسے داتا حجویری کافرہ مطالعہ کیتا اسلام دا انہاں خج بی بیاں اپنے گھر دی چار دیوار دے اندر محفوظ رہ گئیاں انہوں غیر نہ ویکھیا انہاں غیر نہ ویکھیا پھر کی بنے گا انہاں دی گوڑ دے اندر صلاح الدین بھی جمدے رہن گے محمد بن قاسم بھی بار بار پیدا ہوندے رہن گے انہاں ساڈیاں عورتاں تے جناب پیسہ خرچ کیتا ہے پانی دی طرح انہاں ڈالر بہا چھڈے انہاں عورت نو آزاد کرو عورت نو آزاد کرو عورت نو آزادی دیو عورت میں مرد دے شانہ بشانہ چلے مرد گڈی چلاوے تے عورت بھی چلاوے مرد کرکٹ کھیلے تے عورت بھی کرکٹ کھیلے مرد کبڈی کھیلے تے عورت بھی کبڈی کھیلے مرد ریسلنگ کھیلے تے عورت بھی ریسلنگ کھیلے انہاں میٹھا لفظ عورت نو دیتا کہ شانہ بشانہ چلاؤ لیکن ساڈی بھولی بھالی بی بی نو علم نہیں سی او بی بی تو غیرہ دے مگر نہیں سی چلنا تو چلنا سی حسین دی اماں دے مگر پیر باہو دی اماں دی مگر میرے غوث دی اماں دے مگر چلنا سی انہاں والا حیا پیدا کرنا سی تیری گود دے اندر بھی سید مہر علی اوے سن افسوس افسوس اج دے سمت دے عورت جا رہی ہے قدم خدا دی 12 سال دی بچی باپ نو کچہرے دے اندر گھسیٹ رہی ہے ایک کٹہرے دے اندر باپ دوسرے دے اندر بیٹی جج پوچھ رہا ہے کڑی کہ دے نال جائے گی سر ناصر کے ساتھ جاؤں گی ڈیڈی بے ہوش ہو رہا ہے میں روندہ باپ دارالامان دے دروازے تے میں تکیا ہے 14 سال دی بچی 6 مہینہ تو دارالامان سی میرا ریکارڈ ہے رو رہا سی بیچارہ اچھی قوم سی روڈ دے اتے گیٹ سی دارالامان دا میں نے روک پیا بیچارہ مٹی ہویا پیا سی اتھی پہنچا دیتا ہے حکومت میں آخدا ہونا حکومت نو خبردار پاکستان دے اندر جو بھی حکومت آوے قدم خدا دی سانو 1 روپیہ نہ دے میری آخری گل نہیں 1 روپیہ نہ دے اعلان سن لے عمران بوے نواز بوے جو بیٹھے سانو 1 روپیہ نہ دے حلف لے لین اللہ دے قرآن تو ساڑھے جو بینکے چھے نو بھی قبضہ کرن ساڑھے رقبہ تے قبضہ کرن ساڑھے مال تے قبضہ کرن سانو گھر بے گھر کر دیں ساڑھے مکان گرا دیں 1 روپیہ نہ دیں حلف دیں آگے
لیکن قسم خدا دی سانو دو چیزاں دین، ایک نبی پاک دی ناموس دی رسول اللہ دی عزت، دوسری مسلمان دی عزت۔ دارالامان بند کر دے، بس دارالامان بند کر دے، سانو پیسہ نہیں چاہیے، کارپیٹ پٹ جاون، سڑکاں پٹ جاون، سوئی گیس پٹ جاون، ککھ نہیں چاہیے، اسی گھاس کھا کے گزارا کریں گے، سڑک تے تمبو لا کے گزارا کریں گے۔ لیکن افسوس قسم خدا دی، 10 مسلمان ایک مکان دے اندر چور چھپدا ہے، او 10 من سونا چوری کردا ہے، اس دے گھر دوسرا چور وڑدا ہے، او عزت لٹدا ہے۔ وڈا کون ہے؟ سونا لٹن والا وڈا چور ہے یا عزت لٹن والا؟ عزت بھی لٹ دین، مال بھی لٹ دین، جان بھی لٹ دین۔ یار عجیب ساڈے حکمران ساڈے تے ساڈے گناہاں دی شامت بن کے وس پائے کہ مال بھی ساڈا گیا، عزت بھی ساڈی گئی، پیسہ بھی ساڈا گیا، جان بھی ساڈی گئی۔ اج قسم خدا دی دارالامان بند ہو جاوے، سویرے اعلان کر دے حکومت، خبردار جو کڑی نسے گی اسی پھڑ کے واپس ماپیاں نو دیاں گے، لتاں توڑ دیاں گے۔ کڑی نس جائے پورے پاکستان وچ مینوں گولی مار دیو، خون معاف، میری ویڈیو بن رہی، صرف حکومت اعلان کر دے، صرف اعلان کر دے حکومت کہ دارالامان اسی بند کر دیتے، تالا ہے، جو کڑی نسے گی پھڑ کے واپس دیاں گے، لتاں توڑ دیاں گے۔ کوئی پورے پاکستان وچ ایک کڑی نس جائے میری سزا قتل، نہیں نسے گی۔ اور حکومت اعلان کر دے خبردار جو نبی پاک دی ناموس تے حملہ کرے گا، کوئی کتا کمینہ، مرزائی، قادیانی، یہودی، مرزائی جو بھی ہے، جتھے کم بھونکے گا نبی پاک دی توہین کرے گا، اسی کچہری نہیں لے جانا، اتھے کھلو کے انہوں گولی مار دینا، اتھے ایک قدم بھی ایسے انہوں نے چکن دینا کچہری، اتھے مار دینا ہے۔ حکومت صرف اعلان کر دے قیامت تک پاکستان وچ نبی پاک دی ذات پاک تے حملہ نہیں ہوئے گا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ قسم خدا دی جدی عزت ٹر گئی ہے، انہوں پراڈو چلان دیا کارپیٹ روڈ تے سکون ملے گا جس دی بچی ٹر گئی؟ تو خدا را میرا بھائی واپس پلٹ، اپنے اعمال بدل، موبائل نو وقت کم دے۔ جس نہج اور جس سمت سانو موبائل لے کے جا رہے ہیں نا، ایک سٹیج سیکٹری جی میرے بھائی قدردان مہربان بیٹھے، انہوں نے اعلان کیتا، میرا انہوں نے کہا نوجوان تگڑے بیٹھے ہو تسی جناب، زور نہ لاکھو، ایڈے نوجوان ہو۔ میں کہا جے دے کول ٹچ آ گیا وہ جوان رہ نہیں سکتا، جے دے ہاتھ ٹچ ہے وہ جوان نہیں۔ میں انہوں مشورہ دیاں گا جڑا ٹچ تو بغیر نہیں رہ سکتا، پر ایک دن وہ ٹچ خراب ہو گیا موبائل تے، وہ بغیر موبائل تے نہیں رہ سکتا۔ شادی نہ کرے نہ تو سر تے وال نہیں ہونا، ہاں جی 1 مہینے بعد طلاق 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 طلاق۔ یہ جوانہ کو جوانی کھون واسطے موبائل آیا، جوانی دین نہیں آیا۔ خدا را واپس پلٹو، نماز دا اہتمام کرو، اللہ دے قرآن نال کھلو جاؤ، کلام اللہ دی تلاوت دا ناغہ نہ کرو۔ تعظیم والا مہینہ ماہ رمضان مبارک شریف آ رہا ہے، مینوں رانا صاحب ہوراں بلایا ہے، پہلی انہاں دی میری ملاقات ہے، میں انہاں دا مزاج نہیں جاندا، میرا مزاج نہیں جان دے، لیکن خدا را میں صرف اس نیت نال خطاب کر رہا کہ انہاں دی بھی محفل اللہ قبول چکرے اور میرا بول بھی اللہ قبول چکرے۔ سبحان اللہ۔ آ جڑا پیسہ نا، آ پیسہ ہزارہ خطیب آئے، علامہ شہباز بھائی بھی جان دین، ہزارہ خطیب کما رہے ہیں اور اربہ روپے کما رہے ہیں، انہوں نے فیس ہے 70,000 60,000 70,000 50,000 لگانے سے ملے گا، 60,000 ہے، 40 بھیج دو، 20 پھر لیں گے، روڈ تے آ جا سے انہوں نے آکھنا تواڈے پنڈ نو گڈی ادو ٹرن کریں گے جدو اوتھے 20,000 پھر پہنچاؤ گے۔ دین بیچ رہے ہیں۔ اعلیٰ حضرت فرماندے نے ایسے خطیب دا آواز سننا حرام ہے جڑا پہلے موقع آوے، فیس طے کر کے آوے اور مٹھی تقریر کرے، ماشاءاللہ جن نے بیٹھے ہو بخشے پایو، ماشاءاللہ عاشق رسول بیٹھے ہو جنت پکی ہے جی بھائی، یہ عاشق رسول ہیں تو پھر فلمہ کون ویکھ دین؟ عاشق رسول فلمہ ویکھ دین؟ عاشق رسول نو دعائے قنوت نہیں آوندی، عاشق رسول نو جنازہ دی دعاواں نہیں آوندیاں، عاشق رسول نو غسل دا طریقہ نہیں آوندا، عاشق رسول چوک وچ کھلو تے مسلماناں دے عزت تکدا۔ واپس آ، ہر مسلمان دی دھی بہن اپنا سمجھ، ساڈی دھی بہن جنگل بھی بیٹھی ہوئی اللہ فرشتے بھیجتے حفاظت کرے گا، سبحان اللہ، سبحان حفاظت کرے گا۔ بدلو، نوجوانوں جوان بنو، اپنی جوانی دی حفاظت، اپنی اکھ دی حفاظت۔ تیرے محلے دی ہر مرد آکھے کہ یار فلاں دا منڈا او دی اکھ وچ بڑا حیا ہے یار، اس کدے مسلمان دی عزت نہیں تکی۔ تیری مشہوری ہوے تے اچھیاں صفتاں نال ہوے، بریاں تے بھڑیاں صفتاں نال نہ۔ تیری جی فلاں منڈے نے جناب اسلحہ رکھیا سی تے جناب جدوں چوک ٹردا سی بڑا ٹور نال ٹردا سی فلانیاں دا منڈا، اے کوئی چڑھاوا نہیں، کوئی چڑھاوا نہیں۔ موت سر تے کھلیے،
واپس پلٹ میرا پیغام 2 نصیحتاں کر کے صرف 1 منٹ لگنا ہے، ہاتھ جوڑی بیٹھو۔ نصیحت پہلی، بکھا مر جاویں، بکھا لفظ بول، بکھا مر جاویں، دی بہن دی کمائی نہ کھاویں، پوری روئے زمین تے تو مشہور ہو جاویں کہ فلاں ملک فلاں پنڈ دا بندہ بھوک تو مر گیا ہے، تیری مشہوری ہو جاوے عالمی سطح تے، مر جاویں موت قبول کرے، پر دی بہن دی کمائی نہ کھاویں۔ نمبر 2، تیرے بیٹے دا ویاہ ہو رہا ہے، نہ ہوئے 100 سال رنڈن چلا جائے دنیا تو، بے ویایا چلا جائے، اپنی بیٹی نو نہ نچاویں، اے بیٹی ہے کنجری نہیں، بیٹی ہے کنجری نہیں۔ ساڈے نبی سانو بیٹی دی عزت دیتی ہے، کعبے دا طواف کیتا ہے، اللہ دے نبی فرمایا کعبہ اللہ دی بارگاہ تیرا بڑا مقام ہے، پر میرے مومن دی عزت تیرے تو اچھی ہے، عرش رل جائے سارا، فرش رل جائے سارا، دی دا مل نہیں ہو سکدا، اے دی قدر کر، اینو ککھاں گو ہولا نہ کر، اینو غیر نال بہا کے 60,000 تنخواہ نہ لے، اینو رقبہ دے اندر مزدوری نہ کرا، تو مردے تو جا تے ہوٹل تے بیٹھے دکھی آئی پئی تو 60 ملک اس کا گلا آیا پی ہے، 4 کھیڑ دے نو تو 20 کھلیں، بشیر نیلا 60 بشیر خدا دا رقبہ بی بی مزدوری کر، رقبہ بی بی مزدوری کر رہی، بینڈ باجے والا آ رہا یار، غیر پینٹ پا کے پھر دے، ساڑیاں اس طرح کھلو تے بینڈ باجا مارے، میں تانا یار شرم تو مر جانا چاہیے دے، دی بینڈ نہ اپنی نچے، نہ مسلمان دی، نہ دور والے دی، نہ قریب والے دی، بند کر دے رسومات جڑیاں ہندوانہ رسمن، توڑ دے، ویا اونج کر، تیرے پتر دی برات جاوے، نبی دے اتے نات پڑھیندی جاوے، لا الہ الا اللہ کلمہ پڑھیندا جاوے، سبحان اللہ دا ورد ہوندا جاوے، پورے محلے دے اندر ایک مثال قائم ہو جاوے کہ یار فلاں چودھری ملک نے نا منڈے دا ویا کیتا، یار چس آ گئی ہے، کوئی عورتاں دی بےزتی نہیں سی یار، عقل دا بھی ہے یار، ایک بینڈ باجے والا یار ساڈے عزت وچ کھلوے، نچاوے بھی ساڈی عزتاں نو، سر بھی ساڈا تے لتر بھی، بے حیائی بھی کرے، پیسہ بھی لوے، یار عقل کیڑے پاسے گیا ہے؟ ڈھولی آیا کھلا نا پیرا ہی بول دیو، کی بول دیو، گھر بھی ساڈا، عزتاں بھی ساڈیاں، ناچ گانا بھی ساڈا، سر بھی ساڈا تے لتر بھی ساڈا، پیسہ بھی، عقل نہیں ہے؟ ہاں جی ختم کر دیو، واپس آؤ، دی بہن دی قدر کر، بیٹی دی قدر کر، بیٹی دی کوئی میلی اکھ ویکھے اکھ کڈ لے کہ میری عزت ال تکیا کیوں ہے۔ آخری کلام ہے، تقریر دا اختتام ہے، یار زندہ صحبت باقی، میری گلاں ساؤن لگیاں سوچی ضرور، جتنا وقت تیرے تو ہو سکے موبائل تو بچ جا۔ عارف کھڑی کشمیر دا ولی بولا ذرا گج کے آگ سبحان اللہ، عارف کھڑی کشمیر دا ولی بولا، اے ہوئی گل جڑی اللہ دا قرآن کر گئے، مولا علی کر گئے، پیر باہو کر گئے، عارف کھڑی کر گئے کی او بے غیرت دی یاری نالو او سنگ کتے دا چنگا، او بے شرمی دے مرغے نالو سانو ساگ سروں دا چنگا، او بے شرمی دے مرغے نالو سانو ساگ سروں دا چنگا، پانی دے اندر لون پا لے، مرج پا لے، روٹی کھا لے، رکھی کھا لے، نہ کھا، بھوک نال رات گزار جا، دیوان دی کمائی نہ کھاوی، کیونکہ بے غیرت دی یاری نالو او سنگ کتے دا چنگا، او بے شرمی دے مرغے نالو سانو ساگ سروں دا چنگا، او بے شرمی دے مرغے نالو سانو ساگ سروں دا چنگا۔ میرا پیغام غیرت وارے آوے تے پلے بن لئی، اللہ دا خوف سینے چو کدے نہ کڈی تے غیرت بھی سینے چو کدے نہ کڈی، یہ 2 چیزاں تو اپنا لے، رب دی طاعت بندگی کر لے، انشاءاللہ تیری آخرت درا سونا ہو جائے گا۔ میں جڑا ناراض سا نا ابتدا اتنا ہی میں تیرا عمل ویکھ کے نا، پیسہ نہیں قدم خدا دیے تے میرے ہتھے پاراں دی میل ہے نا،
ہاں میں گولڈا شریف والا دی بیعت ہاں ہاں جی میں اگر فیسا مکاندہ مینوں 15 سال ہو گیا میرا 4 مربع رقبہ ہونا سی میں گڈی رینٹ تے لے کے آیا کہ میں تینوں وڈدا ٹکدا نا 70 میں بھی لیندا میرے تلے پراڈو ہونی سی گلاں کھرویاں تو سونا سونا میزبانہ سونا سونا وہ ٹھر گئے اللہ ساڈا جو کچھ عمل وچ غلط ہویا ہے اللہ حبیب دے نام تے عزت نام محمد دا واسطے سانو معاف چکا تے اس اہتمام نو انہاں دے اس پاک محفل نو رانا صاحب ہوراں دی نو تو قبول چکر رحمت دا پانی پا کے تے اللہ سونا ساڈے سنن نو بھی اپنی باغ بارگاہ قبول فرمائے آمین وما علی الا البلاغ ٹھیک ہو